علی مقام حضرت امام حسین نو جدو شمر نے جناب والا سر تن نالو جدا کیتا ہے تے کہنا لکھندا ہے حضرت امام حسین نے فرمایا اے شمر ایک لحظہ رک جا تے میں کرنا استقبال کربل وچ آ گیا نانا میرا تے کن تھی زہرا کو نال نبی کریم سرکار دو عالم دا نواسا شہید ہو گیا ہے میدان کربلا دے اندر جدو شہید ہو گئے توجہ کرے آخری بات ختم ہے سر جناب والا نیزے تے آ گیا ہے حضرت امام حسین دے لاش مبارک تے کھوڑے دوڑا دیتے گئے نے اتھے جناب فتوہ دین آلے بھی عالم سن فتوہ دین آلے بھی قاری سن مارن آلے بھی قاری نے مارن آلے بھی جناب والا حافظ قرآن نے کوئی عام نہیں سن انہاں نوں پتہ سی کہ سامنے حسین کھلوتا ہویا ہے لیکن قربان جاواں سلطان العارفین حضرت سخی سلطان باو رحمت اللہ تعالیٰ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت دا نزول فرمائے حضرت سخی سلطان باو فرما دینے کہ جے کر دین علم وچ ہوندا تے تاں سرنے سے کیوں چڑھ دے تے 18,000 جو عالم آہا تے او اگے حسین دے مردے تے جے کچھ ملازہ نبی سرور دا کرے دے تے تمبو خیمے کیوں سڑ دے تے جے کر من دے او لوگو بیعت رسولے تے پانی کیوں بند کر دے پر میں قربان تنا تو یا حضرت باہو اور جڑے سر قربانی کر دے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید کل بھی مردہ سی یزید آج بھی مردہ باد حسین زندہ باد